اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام بزرگوں اور ہم سخن ساتھیوں، اج دے اس خطبہ جمعہ دے اندر موقع دی مناسبت نال مسیرت حضرت مریم سلام اللہ علیہا بیان کرن دی کوشش کراں گا۔ دسمبر دا مہینہ اس دے اندر عیسائی مذہب دا عقیدہ ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام دسمبر دی 25 تاریخ نو پیدا ہوئے اور پھر 25 دسمبر دے حوالے نال اور اپنا کرسمس ڈے تہوار مناندے ہیں۔ اور کرسمس ڈے انہاں دے عقیدے دے مطابق استغفر اللہ معاذ اللہ کہ اللہ رب العالمین نے اپنے بیٹے نو جنم دیتا سی، جبکہ اللہ رب العالمین فرماندے نے اس اللہ دی بیوی تو دور دی بات، اللہ رب العالمین دی کوئی صاحبہ بھی نہیں، یعنی کوئی ایسی عورت بھی نہیں کہ جس دے نال اللہ دی نسبت ہی ہوئے، کہ اللہ رب العالمین دی اس دے نال کوئی نسبت ہوئی ہوئے، کوئی بھی ایسی نہیں۔ وَلَمْ يَكُنْ لَهُ صَاحِبًا، او دیتے کوئی صاحبہ بھی نہیں، بیوی تے پھر بات دی بات ہے۔ اور عیسائی اس معاملے دے اندر پلیکھے دے اندر کیوں پہ گئے کہ مریم نو اللہ دی بیوی کہہ دیتا اور عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ دیتا۔ انہاں اے ساریاں آپ دیاں کرامات حضرت مریم علیہ السلام دیا اور آپ دی عظمت تے شان نو سامنے رکھ کے اینا بڑھا دیتا کہ حضرت مریم نو اللہ دی زوجہ تے عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ دیتا۔ پھر اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ذکر فرمایا، حضرت مریم علیہ السلام دی پیدائش دا ذکر بھی فرمایا اور پھر انہاں دی بعض کرامات دا بھی ذکر فرمایا اور حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش دا بھی تذکرہ فرمایا۔
اور اللہ رب العالمین نے ایک قیامت تک دے آن والے لوگاں نو اے عقیدہ سمجھا دیتا کہ لوگو مریم دی ماں بھی ہے وے تے باپ بھی ہے وے. اور اللہ رب العالمین نے حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش دا بھی ذکر فرمایا اور اے عقیدہ سمجھایا کہ عیسیٰ علیہ السلام دی ماں بھی ہے بھی. جدی ماں ہوئے جدا باپ ہوئے اور رب ہو سکدا اور باپ اور جدا باپ ہوئے ماں ہوئے اور اللہ ہو سکدے اللہ دے نال شریک ہو سکدے. آئیے ذرا غور کرنا کہ اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں اور حضرت مریم علیہ السلام دی پیدائش دا تذکرہ اپنے قرآن دے اندر اعلان کر رہے ہیں. اللہ فرماتے ہیں اِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فتقبلا. حضرت مریم علیہ السلام دی والدہ عرض کر دیا نے اللہ فرماندے نے اِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. حضرت مریم دی والدہ عمران دے زوجہ اپنے رب دے اگے التجا کر دیا نے نظر من لے دیا نے اے میرے اللہ جو میرے پیٹ دے اندر ہے جو میرے بطن دے اندر ہے اللہ میں اس وقت امید دے اندر اے میرے اللہ جو میرے پیٹ دے اندر ہے میں نظر مننی اللہ کا معافی بطنی محررن فتقبل منی انکا انت السمیع العلیم. اے میرے اللہ میں جڑا میرے بطن دے اندر بچہ یا بچی ہے اللہ میں نظر مننیا میں انہوں تیرے دین دے واسطے وقف کر دیا گے اللہ میں انہوں تیرے دین دا خادم بنا دیواں گے اللہ میں انہوں تیرے گھر بیت المقدس دا خادم بنا دیواں گے. اور اللہ رب العالمین دے اگے دعا کر رہی نے انکا انت السمیع العلیم. میرے اللہ تو سنن والا تے جانن والا ہے. اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرما دیتا اور قیامت تک دے آن والے لوگاں نے تربیت فرما دیتی ہے کہ اللہ رب العالمین اگر اولاد دیاں امیداں لگا دوے اگر اللہ اولاد دیاں ہرساں لگا دوے پھر اپنی اولاد دے معاملے دے اندر نیت او دے تربیت دین دے مطابق رکھنی ہے او دی دین دے مطابق تربیت کرن دی امید رکھنی ہے نیت رکھنی ہے. حضرت مریم دی والدہ فرماندیاں نے فتقبل منی اے میرے اللہ میرے دل دی خواہش تے تمنا اے وے جو تو مینوں اولاد دیویں گا میں انہوں تیرے کردہ خادم بنا دیواں گے اللہ میں انہوں تیرے دین دا خادم بنا دیواں گے. نال اپنے رب دے اگے دعا کر دیا نے
اے میرے اللہ تو سنن والا تے جانن والا ہے، اللہ تو میری دعا نو قبول کر لئی، اور اللہ مینوں میری نظر دے اتے اللہ پورا اترن دی توفیق عطا کر دے میں۔ خوش قسمت والدین نے جڑے اپنی اولاد دے معاملے دے اندر اے نظر مند دے نے، اے اللہ جو مینوں اولاد دے گا میں انہوں رب دا تیرے قرآن دا حافظ بناواں گا۔ خوش قسمتوں والدین نے جڑے اپنے رب دے نال اے نظر مندے نے، اللہ جو منوں تو اولاد دیتی ہے میں انہوں رب دے قرآن دا تیرے قرآن دا عالم بناواں گا، اللہ میں تیرے نبی دے فرمان دا عالم بناواں گا۔ اے نیت کرو، نظر منو، پھر رب دے اگے اپنی التجا رکھ دو، انکا انت السمیع العلیم۔ اے میرے اللہ تو سنن والا تے جانن والا ہے، اور رب العالمین دا قرآن اعلان فرما رہے آئے، فرمایا فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت وليس الذکر كالانثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم۔ جدو پیدا ہو گئے تے بچے پیدا ہوئے، اپنے رب دے اگے برباد کر دیا نے، آدھیا نے فلما وضعتها قالت ربی انی وضعتها انثى۔ اے میرے اللہ میں تے نظر منی سی میں تونوں تیرے کردہ خادم بناواں گے، اللہ میں نظر منی سی میں انہوں تیرے دین دا خادم بناواں گے، تیرے دین دا خدمت کرنے والا بناواں گے۔ اللہ مینوں تے بیٹی مل گئی ہے، اللہ اے بیٹا نہیں بیٹی ہے، اللہ بیٹی بیٹیاں دی منت نہیں ہوندی ہے، اللہ بیٹیاں دیاں تے قدمہ قدمہ تے حفاظتاں کرنیاں پیندیاں نے، بیٹیاں دیاں تے آپ حفاظتاں کرنیاں پیندیاں نے۔ اللہ پاک نو اگے عرض کر دیاں نے واللہ عالم بما وضعت ولیس الذکر کالانثی۔ اللہ جیڑی تو منوں بیٹی دیتی ہے تو جاننا کہ بیٹیاں ورگیاں نہیں ہوندیاں۔ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ۔ اے میرے اللہ میں ایدہ نام مریم رکھ دیتا ہے، اور اللہ میں تیرے اگے دعا کرنیا انہوں میں تے ایدی اولاد نوں میں شیطان دے حملیاں تو محفوظ رکھ لے میں۔ نیک ماں باپ اولاد واسطے نیک دعا ماں کر دے تے نا رکھن لگے ہمیں کہ میرا نا رکھ دے شریعت دے مطابق جڑا مانی با مانی ہوئے۔ مولانا منظور صاحب حافظہ اللہ فرماندے نے مینوں فون آیا کہ بچہ ہویا تے نا کی رکھنا ہے، آندر میں کہ کسی نبی دے نام تے رکھ دے، اے اور کوئی دسو، اے کسی صحابی دے نام تے رکھ دیو، مولانا صاحب کوئی اور دسو، آندر میں بڑے نام دسے، آندر نے او نام دسو جڑا کسے بھی نہ رکھیا ہوئے، آندر میں کہ پھر ابلیس رکھ لے وہ کسے نہیں رکھیا۔ ساڈی ہن سوچ اے ہوندی ہے اسی کوئی انوکھا جہا نام رکھیے،
وہ نام ہی ایویں دا ماں پیو رکھ دینا دل چاہے تو بچے دے دادی دادے نو نا ہی نہ آئے اور نام سونا رکھیا کرو نامہ دا اثر ہوندہ ہے بندے دی شخصیت تے اللہ رب العالمین فرمان دے نے حضرت مریم دی والدان دیا نے اے میرے اللہ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَا وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ اے میرے اللہ میں ایدہ نام مریم رکھ دیتا ہے انہوں بھی تے انہوں جڑے کلوں تو اولاد دے میں انہوں بھی میں تیری پناہ دے اندر دینیا شیطان دے حملیاں تو تیری سپرد کرنیا دیکھ لے حضرت مریم دی والدہ نے دعا کر دیتے ہیں اس تو گجران والے دے باسی اپنے بچیاں دے واسطے دعا ماں کریا کر اپنے بچیاں نو دم کریا کر میرے پاک پیغمبر علیہ السلام بھی اپنے بچیاں نو دم کریا کر دے حضرت حسن نو تے حضرت حسین نو اپنی گود دے اندر بٹھا کے دعا کریا کر دے اعوذکما بکلمات اللہ التامات من کل شیطان وہاما اے دعا کریا کر دے میرے پاک نبی اینا دعاواں نو یاد کرو اپنے بچیاں نو اینا کلمات دے نال دم کریا کرو اپنے پوتریاں نو اپنے پوتریاں نو اپنے نواسے نواسیاں نو اس انداز نال دم کریا کرو میرے پاک پیغمبر علیہ السلام تے رب نے قرآن نازل کر کے امت دیاں تربیتاں فرما دیتیاں نے میرے پاک نبی فرمان دے نے جیڑا بھی بچہ پیدا ہویا سجدوں پیدا ہویا شیطان انہوں ٹھونگے مار دے او بچہ رون دے اللہ نے دو بچیاں شیطان دے ٹھونگیاں تو محفوظ رکھے ہیں فرمایا ایک جدوں مریم پیدا ہویاں تے ایک عیسیٰ علیہ السلام کیونکہ مریم علیہ السلام نے انہاں دی پیدائش دے اتے اپنے رب دے اگے دعا کیتے اللہ میں انہوں تے اے دی اولاد نو شیطان دے حملیاں تو تیری پناہ در دینیاں دنا بندے سوچ دور دی بھی سوچ دے ڈونگی سوچ دے میں نے اتھے کی گل یاد آ گئی میں اس تو لگا سنان کہ تواڈے منہ تو دعا نکل جائے گی میں اجے پڑھ دئی سا کہ میری والدہ محترمہ گھر دے اندر نا انہاں کو ایک چھوٹا جا جامن دا پودا لیا کے نہ لگا رہی ہیں تے بہناں میریاں کول بجیاں وہ ہس رہی نے امی جامن کدوں لگن امی فرمان لگے انشاءاللہ میریاں پوتریاں پوترے تو کھو کھو کے کھان گے اللہ دی قسم ہون میں جدو اے منظر بینا میرے بچے تے کھاندے نے پر ویکھن والی اجمان نظر نہیں ہوندی دعا فرماؤ اللہ پاک جنہ جنہ دیاں ماما اس دنیا تو چلیاں گئیاں بخشش و مغفرت فرما دے وے اللہ پاک انہاں دیاں قبراں نو جنت دے باغاں چو باغ بنا دے وے اس مقام تے کھڑا ماں اللہ دی قسم ماں باپ دیاں دعا ماں بڑیاں انہیں ماں ترس دی سی اے موقع ماں کھنو پر رب العالمین دے فیصلے جڑے نے او اٹھل نے اللہ دے فیصلے ٹلن والے نے میرے بھائی میں جو بات عرض کر رہا تھا کہ دناز سیانے لوگ اپنیاں نسلاں دا سوچ دے میں حضرت مریم دی والدہ فرمان دیا میں اے میرے اللہ میں انہوں میں تے دے ہون والے اولاد نوں میں تیری پناہ دے اندر
دینی آ نبی پاک فرماندے نے اللہ نے انہاں دھواں ماں پتراں نو مریم تے انہاں دے بیٹے عیسیٰ علیہ السلام نو شیطان دے حملیاں تو محفوظ رکھیا ان حضرت مریم علیہ السلام دی پیدائش ہو گئی نہ مریم رکھ دیتا ان مریم دے والد اس دنیا تو رخصت فرما چکے ہیں ماں حضرت مریم دے والد انہاں دے پیدائش تو پہلے اس دنیا تو جا چکے ہیں ان رشتہ دار بہ گیا کہ والد تے ہے کوئی نہیں ہے ان کون ہے جڑا مریم دے کفالت کرے گا رب العالمین دا قرآن ادا نقشہ کھچ دے پیا اللہ رب العالمین نے ادا تذکرہ اپنے قرآن دے اندر فرمایا اللہ پاک فرماندے نے ذالک من انباء الغیب نوحیہ الیک وما کنت لدیہم اذ یلقون اقلامہم ایہم یکفل مریم وما کنت لدیہم اذ یختصمون ان کوئی آندہ میں ایدی کفالت کرنی ہے کوئی آندہ میں ایدی کفالت کرنی ہے آندے نے اچھا بھائی جھگڑو نہ آپس دے اندر اختلاف نہ کرو خدا دی قسمیں جڑے کوئی چنگے ہون نہ لوگ وہ اپنے یتیم پتیجیاں نو اور یتیم اپنے جناب اپنے میاں نو تکے نہیں دے دیا کر دے انہاں دے مال دے اتے جیڑا نظر نہیں رکھ دے ویکھ لے رب نے تربیت بھی فرما دیتی حضرت مریم دے کفے دے پیدائش ہوئی تے جدو پیدا ہوئیاں یتیم پیدا ہوئیاں انہاں رشتہ دار بہ گئے نے کوئی آندا میں کفالت کرنی ہے کوئی آندا میں کفالت کرنی ہے ہن آندے نے انج کرو تسی آپس اندر قرا پالو قرا پایا جاندا ہے تے قرا حضرت زکریا علیہ السلام دے نام نکل آندا ہے اور زکریا علیہ السلام میں رب دے نبی بھی نے اور حضرت مریم دے خالو بھی نے حضرت مریم دے کفالت انہاں دے ذمہ آ جاندی ہے اور ذرا رب دا قرآن دل لگا کے سن دے جانا اور حضرت مریم کفالت دے اندر میں حضرت زکریا علیہ السلام دیکھ بھال کر دے نے آپ عبادت واسطے جایا کر دے حضرت مریم نو بھی نال بیت المقدس دے اندر لے کے جایا کر دے ایسو جدو مسجد دے اندر آیا کرو تے اپنے بچیاں نو بھی نال لے کے آیا کرو اور اپنے بچیاں دی تربیت بھی کر کے آیا کرو کہ پتر مسجد دے اندر جانا رولا نہیں پانا شور نہیں کرنا مسجد دے اندر اس طرح رہنا ہے اس طرح نماز پڑھنی ہے اے تربیت کرنا کرو نال کھیڈن واسطے نہ لے کے آیا کرو چلو نال میں نماز پڑھ لواں گا بچے میرے کھیڑ دے رہیں گے پھر بابے جڑے نے ایویں دا کھڈاندے نے پیو بھی مسیتے پڑھن جو گا رہندا چلو ہو بھی جائے اگر کمی پیشی تے برداشت بھی کر لینا چاہیے حضرت زکریا علیہ السلام جڑے حجرے دے اندر آپ رب دے عبادت کر دے مریم سلام اللہ علیہ نو بھی اسے حجرے دے اندر رکھیا کر دے مقصد کی جڑا میرے سمجھ دے اندر آیا ہے کہ سمجھ دے ہوں گے مریم بھی میرے کولو عبادت دے طریقے سلیقے سکھ کے وہ دے دل دے اندر بھی ذوق تے شوق پیدا ہو جائے ایک دن حضرت زکریا علیہ السلام حضرت مریم علیہ السلام نو اپنے محراب دے اندر حجرے دے اندر لے کے آئے میں تے کسے کموا سے ٹر جاندے نے باہروں دروازہ بند کر دیتا اور چلے گئے واپسی آن تک دیر ہو گئی دل دے اندر پریشان نے معصوم مریم محراب دے اندر کوئی اتھے جان والا نہیں دروازہ بند کر کے آیا بھوک لگی ہوئے گی پیاس لگی ہوئے گی تے حضرت زکریا علیہ السلام آ گئے تے جا کے جدو دروازہ کھولیا آ رب دا قرآن ہے اللہ رب العالمین فرماتے نے کلما دخل علیہا زکریا المحراب کلما دخل علیہا
अरियल मिहराब वजद इंदहा रिज़्क़ा क़ाल या मरियम अन्ना लकी हाज़ा क़ालत हुवा मिन इंदिल्लाह। हज़रत ज़करिया ने जदों वेखिया ते मरियम दे अगे किस्म किस्म दे फल पैने, तरह तरह दे फल पैने, वेख के आंदे ने बीबी मरियम ए फल किथों आए ने, कौन फल दे के गया है? ते हज़रत मरियम ने अल्लाह अल्लाह अकीदा पकाए, अकीदा देखिए ना, अकीदा आंदिया ने कालत हुआ मिन इंदिल्लाह। ये नहीं आख्या मामू जी तुहाडी तो फैल मिल गया, ओ अकीदा जिस अकीदे दी दावत मसलक अहले हदीस देता है। मसलक अहले हदीस क्या है? हुआ मिन इंदिल्लाह। कोई लाहौर वाल टुर पैंदा, कोई पाक पतन वाला टुर पैंदा है, लेकिन असी की आने खजाने दा मालिक कौन है? समय समय पे बोल दे कौन है, जरा तो ईदी गवाही हो जाए। कौन है बोलो? अल्लाह ते कल्ला इको अल्लाह, कोई ओदे नाल शरीक। मैं तो तकरीबन हर जुम्मे दे अंदर अल्फाज दोहराने की कोशिश करना ताकि अकीदा पुख्ता हो जाए। जिन्हें नहीं सुनिया बार बार सुन के बच्चों के ज़हन दे अंदर भी अकीदा बह जाए। लोगों अल्लाह दे इलावा दाता कोई नहीं, अल्लाह दे इलावा मुश्किल कुशा कोई नहीं, अल्लाह दे इलावा हाजत रवा कोई नहीं, अल्लाह दे इलावा दस्तगीर कोई नहीं, अल्लाह दे इलावा गौस कोई नहीं, अल्लाह दे इलावा बिगड़ियां बनाना संवारन वाला कोई नहीं, अल्लाह दे इलावा डुबदियां नूं तारन वाला कोई नहीं, धियां देन वाला कोई नहीं, अल्लाह दे इलावा पुत्र देन वाला अल्लाह दे इलावा कोई नहीं। गुजरन वाले दे बासिया आफाक मस्जिद दे अंदर आउण वाले आ, कोई पता नहीं इस दुनिया तो किदों टुर जाना है, पर इंशाअल्लाह ए मस्जिद दे मिंबरों में आप गवाही देंगे कि अल्लाह तेरे इस बंदे दा अकीदा तौहीद वाला, अल्लाह ए दावत देन वाला अल्लाह दे इलावा कोई इलाह नहीं। हजरत मरियम दिया ने कालत हुआ मिन इंदिल्लाह। ए खालू जी मैनू मेरे अल्लाह ने फल दिते ने। ते हजरत ज़करिया अलैहिस्सलाम ने जदों ए दुआ हजरत मरियम नू वेखिया ते नाल हजरत ज़करिया अलैहिस्सलाम वेखिया ते बेटा कोई नहीं, औलाद कोई नहीं। हुनालिका दआ ज़करिया रब्बहू, सुभान अल्लाह, काला रब्बि हबली मिन लदुनका ज़ुर्रियतन तय्यिबा इन्नका समीउद दुआ। फनादतहुल मलाइकतु व हुवा काइमुन युसल्ली फिल मिहराब। हजरत ज़करिया वे बुढ़े हो गए ने, वाला दे अंदर सफेदी आ गई है, जिससे अंदर बड़ा वाजे हो चुका है। ते इंज जदों मरियम नू वेखिया रब ने बेमौसमे फल दिते ने, ते अल्लाह रब्बुल आलमीन दियां एक कुदरतां ते करिश्मे वेख के हुण एक साइड ते हो गया, अलहदा जा हो के ते आंदे ने आ मेरे खालिका
مالکا اے میرے مالکا. اب سنیو جے جنوں رب نے اولاد نہیں دیتے, جنوں بیٹیاں دی ضرورت ہے توجہ نال گل سن لو, جنوں بیٹیاں دی ضرورت ہے توجہ نال سن لو. کدی راتاں نوں اٹھ کے تنہائیاں دے اندر جدوں کوئی بھی نہ ویندا ہوئے, بچے بھی ستے ہون تے وڈے بھی ستے ہون, چپ کے اٹھ کے وضو کر کے ایک علیحدہ کمرے دے اندر ہو کے اپنے رب دے اگے ہاڑے مار لیا کر تے رو کے دعا ماں کریا کر. حضرت زکریا علیہ السلام دعا کر دیں انج علیحدہ ہو گیا تے اپنے رب دے اگے ہاڑے پہ گیا. اندنے اے میرے اللہ قال رب ہب لی من لدنک ذریۃ طیبۃ. اے میرے اللہ تو مریم نو بے موسم پھل دے سکنا تے مینوں زکریا نو اولاد بھی دے سکنا ہے. ہائے ہائے, منگن والا کون ہے؟ بولو ذرا کون ہے؟ کون ہے بولو ذرا؟ نبی ہے نبی. 80 سال عمر ہو گئی ہے, رب نے اولاد دیتی, تو کتوں اولاد لبدا پھرنا ہے؟ اے تے اختیار میرے رب دے کول نے. تیاں دیوے پت دیوے اس دی رضا, کچھ بھی نہ دیوے اونو کون پوچھدا. تیاں پت موتی لوگو انمول نے, سارے اختیار میرے اللہ کول نے. تیاں پت موتی لوگو انمول نے, سارے اختیار ساڈے اللہ کول نے. میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہے ہیں اور اللہ میرے سونے نبی دی امت دی تربیت بھی فرما رہے ہیں کہ لوگوں جیڑی گل دی بھی جیڑی بھی حاجت ہے کدے کولوں منگنی ہے؟ رب کولوں منگنی ہے. اور میرے پاک پیغمبر علیہ السلام دے اتے رب نے قرآن نازل کر کے امت نو عقیدے دی راہ دس دیتی ہے. ان میں جیڑی گل جیڑے بات جیڑی موضوع ذکر کرنا چاہ رہے ہیں کہ حضرت مریم سلام اللہ علیہا, حضرت مریم دا تذکرہ سن رہے ہو اور رب دا قرآن کہہ رہے ہیں. اللہ فرماتے ہیں وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ. یا مریم اقنتی لربک واسجدی وارکعی مع الراکعین. مریم نو انیاں اللہ نے عظمتہ دے دیتیاں, انہ شان دے دیتا ہے, انہ مقام دے دیتا ہے. رب نے اپنی اس بندی نو چن لے ہے, انہ رب العالمین اپنی اس بندی نو پیغام بھیج رہے ہیں. اے میری مریم ان اللہ اصطفاکی, اے مریم تیرے اللہ نے تینو چن لیا ہے, وطہرکی تے اللہ نے تینو پاکیزہ بھی بنا دیتا ہے, واصطفاکی علی نساء العالمین. اللہ نے تینو جہانہ دیاں عورتاں دے وچوں چن لیا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے بھی مریم علیہ السلام دیاں عظمتاں بیان فرمائیاں اور رب دے قرآن دے کولوں میں سن لو. ان اللہ فرماتے ہیں یا مریم اقنتی لربک واسجدی وارکعی مع الراکعین. اے مریم میریاں فرما برداریاں کر دے رہی ہیں, اپنے رب دے اگے
سجدے کر دی رہی، اپنے رب دے اگے رکوع کر دی رہی، اپنے رب دے اگے جڑا سجدے تے رکوع کر دی رہی۔ ویکھ لے رب العالمین نے عظمتاں تے شان تے مقام واسطے سجدے تے رکوع دا حکم دے دیتا ہے۔ بیبیو بہنو، اگر تسی بھی چاہندیاں ہو کہ رب دے ہاں عزت مل جائے، رب دے ہاں شان آ جائے، رب دے ہاں مقام مل جائے، پھر اپنے رب نو سجدے کر کر کے راضی کر لو، اپنے رب دے اگے رکوع کر کر کے رب نو راضی کر لو۔ اور بیبیو تساڈے واسطے بھی اللہ نے یہی مثال پیش کی۔ بیبیاں نو خاص طور تے تا آکھیا کیونکہ ذکر بی بی دا ہو رہا ہے۔ پھر حضرت مریم اپنے رب دے فرما برداری دے اندر ذکر زندگی گزار رہی نے۔ سورہ آل عمران سنی دے، ہن سورہ مریم سن لو تے رب دے قرآن دا 16واں پارہ ہے۔ اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا۔ حضرت مریم رب دی عبادت کر دیا۔ ایک دن رب دی عبادت واسطے ایک علیحدہ دی لگ تھلگ ہو گئی تاکہ مینوں کوئی ویکھے نہ کہ میں رب دی عبادت دے اندر ہاں۔ اللہ اکبر۔ عبادت دا مزہ بھی ادو ہی ہوندا ہے جدو بندہ خالص ہو کے رب دی رضا واسطے عبادت کرے۔ اج تے ایویں آندے پے وہ میں تہجد ویلے اٹھیا نا تے ادھر کتے بڑے پاؤندے سن، میں تہجد ویلے آن ڈیا مسجد دے اندر تے مینوں انج ہور راجا پی گیا۔ ایویں گل گل دے اتنے اسی اپنیاں تہجداں سنانے ہیں لوکاں نوں پتہ لگے کہ بڑا تہجد گزار ہے۔ سونیا جے رب نے توفیق دیتی ہے پھر تہجد دی نماز پوشیدہ نماز، اینوں پوشیدہ رکھ۔ کیوں جی؟ اینوں چھپا کے رکھ۔ ایویں گل گل تے نال لوکاں نوں نہ سنا۔ اللہ اکبر۔ جڑیاں آیتاں پڑھیاں نے نا انشاءاللہ آئندہ جمعے انہاں دا تانوں ترجمہ سنا دیاں گے۔ بقیہ موضوع انشاءاللہ آئندہ جمعہ بیان کریں گے۔ دعا ہے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی تو